السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ جو میں کلام پیش کرنے والا ہوں حضرت ماں کے حوالے سے، یہ ہمارے دوست ہیں رانا نصیر اشرف صاحب، ان کی والدہ یہ کچھ دن پہلے اللہ تبارک تعالیٰ کی بارگاہ میں چلی گئی اس دنیا فانی کو چھوڑ کر، تو یہ میں پورا کلام ان کے نام کرتا ہوں۔ اللہ تبارک تعالیٰ ماں جی کے درجات بلند فرمائے، اللہ ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام نصیب فرمائے۔ جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا، دین نہیں دے سکدا کوئی ماواں دا، دین نہیں دے سکدا کوئی ماواں دا۔ ماں کملی دے نینے ادوں تک سوندے نہیں، جد کی کر پت گھراں آندے نہیں، بوا بہ کے کلمہ پڑھدیاں راواں دا، دین نہیں دے سکدا کوئی ماواں دا، دین نہیں دے سکدا کوئی ماواں دا۔ عیداں تے شب راتاں آئیاں، لوکاں گھر گھر خوشی شب راتاں آئیاں، لوکاں گھر گھر خوشیاں منائیاں، گھر دا بوہا انج نہیں کھلدا تیرا جگراتا نہیں کھلدا، گھر دا بوہا انج نہیں کھلدا تیرا جگراتا نہیں کھلدا۔ کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے، کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے، تے پترا دیے ہو دعا جیڑی جم شالا اوہو صدا پاڑے، کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے۔ ویر وراگ دردے گل ات ویر وراگیاں باواں، باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے، کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے۔ رد گئے یار محبت والے تے نال لے گئے ہاسے، کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے، کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے۔ لے او یار حوالے رب دے، ات مل لے جاندی واری، ملنے نوں تو یاد کرے سے ات روسے عمراں ساری،
لے او یار حوالے رب دے اتے میلے 4 دناں دے لے او یار حوالے رب دے اتے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملان گے لوگ مینوں آن ڈرایا رات قبر دی کالی پر میں سنیا اتھے اونے آنا تے جدے موڈے کملی کالی میں سنیا موٹے کملی کالی کاک سوار مصری اتے کھنڈا بھی تک ڈٹھیاں اے ناسا گلاں سنے دیاں مٹھیاں ہے بے صبری بڑی دل نوں دعا منگیو صبر آوے ہے بے صبری ہے سکھ شانو او مکھ شالا نظر آوے مکھ دی ہے سکھ شانو او مکھ شالا نظر آوے شب میرا میرے محبوب نو آکھو او بند پوچھے